بندہ کردا ہے جنوں قبر یاد، بولو قبر یاد، ملاوٹاں کیڑا بندہ کردا ہے جنوں قبر یاد نہیں، حلال حرام دی تمیز او بندہ نہیں کردا، جس بندے نو قبر یاد نہیں۔ سونیا تو مال جمع کیتی جانا ہے، اللہ فرماندے نے الہاکم التکاثر، الہاکم التکاثر، ہلاک ہو گئے او بندے جنہاں نے مال جمع کیتا، مال نے ہلاکت دے اندر مبتلا کر دیتا ہے۔ انہاں کملیاں نو پتہ کوئی نہیں، حتی زرتم المقابر، مال جمع کر دے رات دن ایک کیتا ہے، مال جمع کر دے قبر دے دروازے تے پہنچ جاندے نہیں، قبر دے دروازے تے پہنچ گئے شام کوٹیا، ایک قبر جڑی ہے نا اے آخرت دیاں منزلاں دے وچوں پہلی منزل ہے۔ اللہ اکبر، ادھر توجہ کرنا، ذرا غور کرنا، اس پہلی منزل تے بندہ جا رہا گنہگار بندہ، میں نقشہ پیش کر لگیا، توجہ کریں، ذرا غور کریں۔ اللہ اکبر، مال جمع کرنے والا، بے ایمانیاں کرنے والا، اللہ اکبر، ایک قبر دے دروازے تے جا رہا تے نقشہ کی بنیا ہے، ادھروں فرشتہ آ گیا ہے، اللہ اکبر کبیرہ، فرشتہ آ گیا ہے دی موت دا پیغام لے کے آ گیا ہے، اللہ اکبر کبیرہ، فرشتہ آ گیا ہے تے انیاں ڈراؤنیاں شکلاں والے فرشتے دی جان لین واسطے اوندے نے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک گندا ٹاٹ، پرانا ٹاٹ، بدبودار ٹاٹ جہنم دے وچوں لے کے فرشتے اس بندے وال آ گئے نے، جس بندے نو مال نے ہلاک کر دیتا ہے، جس بندے نو قبر یاد کوئی نہیں، اللہ اکبر کبیرہ، اس بندے دے دروازے تے آ گئے، اس بندے دیاں جدوں نظراں انہاں فرشتیاں تے پیندیاں نے، اے بندہ چیخدا ہے، روڑے پاندا ہے، اے بندہ حال حال تے دعائیاں پاندا ہے، قرآن نقشہ کھچدا ہے، کلا اذا بلغت التراقی وقیل من راک، کلا اذا بلغت التراقی وقیل من راک، وظن انہ الفراق، والتفت الساق بالساق، الى ربک یومئذ المساق، فلا صدق ولا صلی ولکن کذب وتولی۔ پرانا ٹاٹ لے کے آ گئے، ڈراؤنیاں شکلاں لے کے آ گئے، اللہ اکبر کبیرہ۔ کائنات دے امام علیہ السلام نے فرمایا، اے جڑا بندہ گندا بندہ، گنہگار بندہ، جس بندے نو مال نے ہلاک کر دیتا ہے، اے بندہ اے دے واسطے جڑا ٹاٹ لے آندا گیا ہے نا، اے دیاں بدبوواں انیاں گندیاں بدبوواں، انی گندی بدبو اس ٹاٹ دے وچ آندی ہے، اللہ اکبر کبیرہ۔ جدھر بدبو پھیل دی ہے نا، اللہ دے فرشتے توبہ توبہ کر دے نے، انیاں بدبوواں گندیاں دے ٹاٹ دے وچوں، اللہ اکبر کبیرہ۔ کائنات دے امام نے فرمایا، اللہ دے فرشتے آ گئے تے اینو کہندے نے اسی تیری جان کڈن واسطے آئے ہاں، اسی تیری روح قبض کرنے واسطے آئے ہاں۔ شام کوٹیا جاگ کے سن ذرا، قبر کی پہلی رات، اللہ اکبر کبیرہ۔ ادھر میرے وال توجہ کریں، ذرا غور کریں، اللہ دے فرشتے کی آندے نے اسی تیری جان قبض کرنا چاہنے ہاں، اے دوڑدا ہے، اے نسدا ہے، اے بجدا ہے، لیکن اینو کسے نے دوڑن نہیں دینا، اللہ دے فرشتے اینو دوڑن نہیں دیندے، آواز کڈنا چاہندا ہے، دی آواز نہیں نکل دی، اے کسے نو کچھ دسنا چاہندا ہے، دس نہیں سکدا، اے کچھ سننا چاہندا ہے، سن نہیں سکدا، اے کچھ بولنا چاہندا ہے، بول نہیں سکدا۔ کیڑا بندہ الہاکم التکاثر، جنوں مال نے ہلاک کر دیتا، جنوں دنیا دے پیسے نے ہلاک کر دیتا، جڑا دنیا دے پیسے دی محبت دے اندر پھسیا رہ گیا، قبر دا فکر نہیں رہ گیا، قبر دیاں ہر ہول لاکیاں انہوں یاد کوئی نہیں، او بندہ ہے، اے دی جان لین واسطے فرشتے آ گئے، اے دوڑ دا ہے، اللہ اکبر کبیرہ۔
اس طرح کر کے کائنات دے سردار نے فرمایا ایدی دوڑاں ویکھ کے فرشتے جڑے نے نو پکڑ لیندے نے فرشتے پکڑ کے ایدی جان نو ایویں قبض کر دے نے ایدی جان نو ایویں قبض کر دے پکڑ کے کڑ دے نے کائنات دے امام نے فرمایا جویں مل مل دا کپڑا مل مل دا کپڑا بڑا کپڑا نازک کپڑا مل مل دا کپڑا اللہ اکبر ایک مل مل دا دوپٹا خاردار چاڑی دے اتے سڑ دیتا جائے بیری دے اتے سڑ دیتا جائے مل مل دا کپڑا بیری دے اتے سٹ کے ایک نکر تو پکڑ کے جدو اس مل مل دے کپڑے نو کھچیا جاندہ ہے نا کپڑا تند تند ہو جاندہ ہے کپڑے دے پلے کچھ نہیں رہ جاندہ اے گنہگار بندہ اے سیاکار بندہ خطا کار بندہ اے دی قبر دی پہلی رات آ رہی ہے اے دی جان نو انج کھچیا جاندہ ہے جی میں مل مل دے کپڑے دے پلے کچھ نہیں رہ جاندہ اے میں اس گنہگار دے پلے کچھ نہیں رہ جاندہ اللہ اکبر کبیرہ کائنات دے امام علیہ السلام نے فرمایا اے دی جان پوری نکل جاندی ہے ادھر توجہ توجہ اے دی باجو پوری جان نکل جاندی ہے اے جان جڑی ہے حلق دے اندر آن کے رک جاندی ہے حلق دے اندر اڑک جاندی ہے اے دا گھوڑو بول دے پیا اے دا نرگڑ بول دے پیا اللہ اکبر اے دی حسلی بول دیے پئی قرآن کی اندہ کلا اذا بلغت التراقی وکیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق جدو دی جان اٹک دیئے نا جن نے قبر دی پہلی رات دیاں تیاریاں نہیں کی دیاں اے دی جان ایتھے اٹک گئی ہے ہن لوگ کہندے نے برا سا کہندے نے باقی گھر والے کہندے نے جلدی جلدی ایمبولینس لے آؤ ہارٹ اٹیک ہو گیا ہے جلدی جلدی ایمبولینس لے آؤ ڈاکٹر کولے لے کے جانا ہے جلدی کسے دم کرنے والے نو بلا کے لے کے آؤ جلدی کسے حکیم نو لے کے آؤ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اس طرح کر کے حکیمہ دیاں پڑیاں بس نہیں چلا رہیاں اوے حکیمہ اوے دم کرنے والے دے دم نہیں پہ چل دے جدو چابی عمر دی مک جانی او گڑی چل دی رک جانی او تیرے تن اور لکھے تھے رہ جانے او تیرے کوٹ امیدان دے ڈہ جانے نبضہ رہن حکیمہ او نبضہ رہن حکیمہ دے ہاتھ پھڑیاں گولی موت والی جدو سینے ٹھوک جانی جان اڑک گئی ہے دم اثر نہیں کر رہا پڑیاں اثر نہیں کر رہی اللہ دا قرآن کی آندہ ہے اے دی جان اٹکی پئی ہے گنہگار دی اے دی پنڈلی دے نال پنڈلی رگڑی رہی ہے اس طرح کر کے لات دے نال رات رگڑی جا رہا ہے جان نکل دی کوئی نہیں جان نکل دی کوئی نہیں ہائے اللہ میری توبہ ایک ایدرنا نارنگ منڈی دا واقعہ سنن دے اندر آیا نارنگ منڈی دا ایک بابا ہے آخری وقت آیا ہے جدو جان پہ نکل دیئے تے زبان حرکت دے اندر آئی زبان بولیے اے پیسہ تے مربیاں تے زمینہ تے جداتا والا جدو جان نکلی دی بھی اس طرح کر کے زبان حرکت دے اندر آئیے تے اندر ہے او میرے پتروں میں نو ساپ کٹ کٹ کے کھا رہنے میں نو ساپ وڈ وڈ کے ڈنگ پہ مار دینے اللہ اکبر کبیرہ گجرہ والے دا ایک واقعہ ایک بابا پرانے وقت دا بابا بارو جاندہ ہے کا وڈ وڈ کے کا پٹ پٹ کے لے آندہ ہے تے کہندہ میرا اے جڑا کا ہے نا 2 روپیاں دا گٹا 2 روپیاں دا گٹا 2 روپیاں دا گٹا نہ نماز دا فکر نہ آخرت دا فکر نہ قبر دی پہلی رات دا فکر اللہ ساری زندگی کا کسدیاں گزار دیتی ساری زندگی کا پٹدیاں ویچدیاں گزار دیتی موت دیاں غشیاں آئیاں آخری وقت آیا بابے دا جدو بندہ ایترا کر کے ہوش وچ آیا ہے نا بابا او ایک کلمہ پڑھن دی بجائے بابا پڑھ رہا ہے بابا کی آندہ ہے گٹا کادا 2 روپیاں دا گٹا کادا 2 روپیاں دا اس حالت دے اندر ہی موت آ گئی ہے اللہ اکبر کبیرہ او کائنات دے لوگو گنہگار بندے دی جو جان ہے تے اٹک دیئے نا او دو پنڈلی دے نال پنڈلی رگڑ دائے
اللہ سونے کو سوال کرنے اللہ ایتھے یاسیناں بھی پڑھیاں جا رہی نے اللہ قرآن دیاں تلاوتاں بھی کیتیاں جا رہی نے اللہ اکبر کبیرہ میں نام تے نہیں لینا چاہتا میں تعلیم حاصل کیتی ہے مرکز تقویٰ اسلامی ٹھینگ موڑ الہ آباد کنگن پر روڈ دے اندر تے اس مرکز دا ایک ہمسایا بابا تقریباً 2-3 مہینے منجی دنن منجی ہویا پہ لاش بنیا پہ آئے نہ کچھ کھاندا ہے نہ کچھ پیندا ہے نہ انہوں حاجت دا فکر ہے نہ انہوں پیشاب دا پتا بس لاش پئیے زبان تو بول نہیں سکدا روزانہ بچے نو بلایا جاندا ہے قرآن پڑھن والیاں نو او یار قرآن پڑھو دی جان نکل جائے او یار قرآن دیاں تلاوتاں کرو دی جان نکل جائے 3-4 مہینے اے بابا اس طرح کر کے پنڈلی دے نال پنڈلی رگڑ دیاں 3-4 مہینے گزر گئے جان نہیں پہ نکل دی جان نہیں پہ نکل دی آسمان وال نگاہاں کیتیاں میں پوچھی اللہ یہ بندے دی جان کیوں نہیں نکل دی پئی اتوں پیغام آیا او کاریا انہاں نو قرآن پڑھ کے سنا اے کتے غلط فہمیاں دے اندر نہ رہ جان اللہ میری نافرمانیاں کرن والے کتے غلط فہمی دے اندر نہ رہ جان اللہ دی جان کیوں نہیں نکل دی اللہ فرماندے نے فلا صدق ولا صلی فلا صدق ولا صلی اے نماز نہیں سن پڑھ دے اے نماز بھی نہیں سن پڑھ دے تے کدی انہاں نے سچ بھی نہیں سی بولیا اے نماز نہ پڑھن والے کنے جمعے سن لیا جے بے نماز دا انجام کنیاں تقریراں سنیاں جے کدی ٹس تو مس ہوئے ہو ہیں اللہ اللہ فلا صدق ولا صلی فلا صدق ولا صلی اے نماز نہیں پڑھدا سی اے جھوٹ بولدا سی اللہ اکبر کبیرہ انہیں کدی سچ نہیں سی بولیا بلکہ قرآن دا پیغام انہاں نوں وی جھٹلا دیندا سی